الرحمن کیسٹ سینٹر ونفسه بسم اللہ الرحمن الرحیم يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويذل الله الظالمين ويفعل الله ما يشاء عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم إن المؤمن في قبره لفي روضة خضراء فرحب له قبره 70 ذراعا وينذر له كالقمر ليلة البدر. محترم بھائیوں اور قابل احترام ماں بہنوں، احباب دی خدمت انسان دی آخرت والی زندگی دا سفر اور او مراحل جنہ دے وچوں دی گزر کے انسان نے اپنے اللہ جل جلالہ ذو الاکرام جو اس دا خالق و مالک ہے، جس مقصد لیے اس نو پیدا فرمایا، او مقصد انو عطا کرنے واسطے اس دی ملاقات جنہ رستے تھانی گزر کے مالک دے نال انہیں ملاقات کرنی ہے، انہاں رشتیاں اور منزلاں دا منظر انسانی کردار، اعتقاد اور اعمال دے مطابق جیسا ہوئے گا اس دا نقشہ احباب دی خدمت گزارش کر رہا سا. اور وہ نقشہ کوئی کسی دی خواب یا کسی شاعر اور قصہ گو دی افسانہ گو دی کھڑی ہوئی بات نہیں، یا کوئی سیاڑیاں دی پہیلی اور داناواں دا کوئی مقولہ نہیں،
بلکہ جو مضبوط اور محکم دین اور شریعت مسلمانوں واسطے خصوصاً جو اللہ جل شانہ نے نازل فرمائی ہے، اس شریعت دے جو اصل ہیں جس نو قرآن اور سنت کیا جاندہ ہے، اگر ساڈے کول شریعت جو اللہ نے اپنے بندیاں دی نازل کیتی ہے انہوں اسی دیکھنا چاہیے، سمجھنا چاہیے، تو ساڈے کول قرآن اور سنت دی حیثیت دے نال ساڈے سامنے موجود ہے۔ اور اللہ نے قرآن پاک دے اندر اس بات دا وعدہ فرمایا ہے کہ جنہ چر میں انسان رکھنے ہیں اُنہ چر قرآن پاک نو ہی محفوظ رکھاں گا، اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے فرامین جو اس قرآن دی تشریح ہے، وضاحت ہے، اور جو کامل انسانہ دا ضابطہ حیات، اعتقاد تو لے کے عبادات، معاملات، لین دین، جو کچھ بھی زندگی دے اصول اسلامی اگر کوئی چاہتا ہے تو جنہ چر انسانیت موجود ہوئے گی اُنہ چر اللہ تعالی شریعت نو محفوظ اور موجود رکھے۔ محکم شریعت، مضبوط دین، منزل من اللہ، جہدے اندر نہ کسی عالم اور نہ کسی صوفی اور عابد اور نہ ہی کسی نسبت والے دا یہ کوئی عمل دخل ہے۔ انسان شریعت بیان کر سکتا ہے لیکن شریعت بنا نہیں سکتا۔ وہ شریعت دے احکامات دی روشنی جہدے بارے چ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، من احب منکم، جو آدمی تواڈے چوں یہ پسند کرتا ہے کہ ان اکھاں دے نال اور دل دے ایمان دے نال کچھ جہنم تے آخرت دے نقشے دیکھنا چاہتا ہے، تو آقا علیہ السلام نے فرمایا قرآن پاک دے آخری پارے پڑھیا کرو جنہ دے اندر تانوں منظر جہنم دے تواڈے سامنے آ جان گے۔ انہاں صورتاں دے اندر کسے سورت دا نام سورہ قیامہ، کسے سورت دا نام ہے سورہ نبا، مانا کیا قیامت اور قیامت دیاں خبراں انہاں صورتاں دے اندر جیویں موجود ہے تیویں ہی اللہ تعالی قیامت والے دن وہ منظر سارے سامنے کر دے گا۔ اگر دل دے اندر یقین موجود ہوئے تو اکھاں دے سامنے نقشے بالکل آ جان گے۔ اگر ایک آدمی ناول پڑھدا ہے، اگر آدمی کسے دے نال تعلق تے محبت رکھدا ہے اور او دے ناولاں دے نقشے اگر انہوں خواب چاہ سکدے نے، کیا حقیقی ایمان والے نو اگر ایمانی پرواز ہوئے تے او دے دل دماغ دے اندر ایمان تے یقین ہوئے، کیا او دے اس یقین دے نال انہوں منظر تے پردے نہیں ہٹ سکدا؟ بلکہ صحابہ اکرام رضوان اللہ مجمعین کہا کرتے سن کہ جدو آقا علیہ السلام دی مجلس دے اندر اسی تشریف فرما ہوندے ساں، حاضر ہوندے ساں، تو اس وقت ساڈی ایمانی کیفیت اتنی عروج اور ترقی تے ہویا کردی سی، گھراں چان کے تے اسی افسوس کریا کردے ساں کہ ساڈی وہ کیفیت کتھے چلی گئی جیڑی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی صحبت اور آقا دی مجلس دے اندر موجود سیگی، او کیوں ساڈی بدل گیا؟ کیوں کہ اس وقت حدیث تے قرآن نازل ہوندا ویکھدے سن، اور جدوں قرآن نازل ہوندا سیگا سونا او دی تفسیر بن کے عملاً دکھایا کردا ہی صحابہ لیو نقشے پیدا ہو جاندے سن۔
میرے بھائی، میں اس کتاب و سنت دی روشنی چ احوال الاخرہ، تیرے آن والے جہان دے احوال اور قبر دیاں خاص طور تے منزلہ، تیرا تنہائی دا سفر اچھا ہے تد بھی، برا ہے تد بھی، جویں دنیا دے دن نے زندگی دے اچھے نے تد بھی گزر جانے ہیں اور ماڑے نے تد بھی گزر جانے ہیں۔ حالات جیسے بھی آ، انسان اپنی منزل دی طرف سفر کر رہا ہے، رواں دواں ہے، وہ حالات دا مقابلہ کرے نہ کرے، وہ دی زندگی دے ایام یسر المرء ما ذهب الليالي کان ذهابهن له ذهابی۔ عربی دا شاعر کہندا ہے کہ انسان ایویں نہ خوش ہو کہ رات دن آ رہے نے، میری عمر بڑھ رہی ہے، نہ فرمایا تصور اے نہ کر، بلکہ رات تے دن دا گزرنا سمجھ لا، تیری زندگی دیاں منزلاں مک رہی ہیں اور تیری آخرت قریب آ رہی۔ جی میں دنیا دی زندگی گزر جائے گی، بیماری دی تد بھی، خوشحالی دی تد بھی، نیکی دی تد بھی، برائی دی تد بھی، جیسی زندگی ہے تیری گزر جائے گی، گزر رہی ہے گزر جائے گی۔ بے عین ہی اگلے جہان جدوں قدم رکھے گا، جنہوں آخرت دا جہان کیا جاندہ ہے، جنہوں عالم برزخ کیا جاندہ ہے، جنہوں قبر دی زندگی کیا جاندہ ہے، وہ بھی ایک زندگی ہو، ایک جہان ہے۔ آج جو دی خبر نہیں، جی میں ماں دے پیٹ سانو اس دنیا دی خبر نہیں سی، اور قبر چوں جدوں نکلیں گے اس تو اگے جہان سخت، پھر اے قبراں دے حالات سانو بھول جان گے۔ اے اللہ جل شانہ نے اپنی حکمت اور علم دے تقاضے دے نال انسانی امتحان دیاں منزلاں رکھی، انہاں سٹیجاں چوں دی گزار کے انسان نو انہاں منزلاں چوں دی گزار کے اللہ نے اگے جا کے نتیجہ تن امتحانات تو بعد نتیجہ تن اے دی نوکری پکی لا دینی ہے، جیسی اے دے کول گارنٹی ہوے گی، جیسی اے دے کول سند ہوے گی، اور جیسا اے دے کول ڈپلوما ہوے گا، اس ڈپلومے دے مطابق پکی اے دی نوکری اللہ دی ذات نے، اور پکی محنت واسطے آرام تے سکون دی پنشن اور محنت دا ادا ثمرہ جڑا ہے اللہ دی ذات نے جنت دی صورت دے اندر، جہنم دی صورت جیسا اے دا کردار ہوے گا، جیسی اے دی محفل ہوے گی، جیسا اے دا عمل ہوے گا، جو کچھ نے محنت کیتی ہوے گی، اے دا کردار دی روشنی دے اندر اے دی دنیا دی دستاویز اللہ نے کھول کے اور دی زندگی دیا ہسٹریاں اور دی شواہدات سارے دے سارے اللہ نے پورے کرن تو بعد جویں قرآن چ جویں حدیث چ فرما دیتا ہے سچ او دے مطابق اے دی زندگی دا آغاز آخرت دا شروع ہو جائے، آغاز ہو جائے۔ میں ذکر کیتا سی پچھلے خطبے چ کہ ساڈے اسلاف ان منزلاں لی کی ذہنیت رکھ دے سن، کی انہاں دی سوچ سی، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی حدیث چوں آقا علیہ السلام دا اس جہان دے بارے چ تذکرہ، اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے تربیت یافتہ، صحبت یافتہ اور آپ دی تیار کردہ پونجی محنت صحابہ اکرام رضوان اللہ مجمعین اس قبر دی زندگی دے بارے چ کی ذہن رکھ دے سن، اس دی حقیقت دے اتے انہاں دا کیسا ریمارک سی اور کیسے انہاں دے تاثرات سن، کی وہ اس دے بارے چ عقیدہ رکھیا کر دے سن اور کی اس دے مطابق وہ تیاری کر دے سن، اور اس بات دا وعدہ کیتا سی کہ ایسے لوگ کہ جنہاں دے ذہن وچ اس منزل دا ایمان دے نال
تیاری دا جذبہ اور واقعتاً انہوں نے اس منزل لی اپنے آپ نو تیار کیتا اور یہ واسطے انہیں زیادہ راہ بنایا، خرچہ بنایا، محنت کیتی۔ اللہ جل شانہ جدوں ایسی منزل چاہے گا جد لیے رو رو کے تیاریاں کرتے رہے، جدوں اس تیاری دے مرحلے چ گزرے گا اللہ انہاں لوگاں دے نال کی سلوک فرمان گے، انہاں نو اس قبر دے اندر کی اس تیاری دا صلہ ملے گا، کی راحت ملے گی، کی آرام ملے گا، اور کی انہوں اس دے بارے دے اندر اجر و ثواب ملے گا، اس دا تذکرے دا میں وعدہ کیتا سی انشاءاللہ العزیز۔ مومن آدمی نو قبر دے اندر جو اللہ انعامات عطا کردا ہے او دا قرآن دے اندروں اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے فرمان چوں با حوالہ تواڈے سامنے ذکر رکھنا چاہنا ہے۔ میرے بھائی اگر انہاں چیزاں دا بندے دے دل چ یقین کامل آ جائے تو پھر انسان دی دنیا بھی بہتر ہو جاندی ہے۔ دنیا اچھی عادت، اچھا عمل، کیونکہ وہ دے واسطے قبر دی تیاری ہے، وہ دے واسطے دا ذہن تیار ہوندا ہے، ذہن بندے نے یہ بھی اللہ دا کرم جے جس مالک نے سانو آن والے حالات تو اج آگاہ کر دیتا ہے تاکہ اسی تیاری کر لئیے، شریعت نازل کر کے محمد صلی اللہ علیہ وسلم رہنما سانو عطا کر کے مالک نے ساڈے تے بہت بڑا کرم کیتا ہے، ساری زندگی شکریہ ادا کر دے رہی ہے اس محسن اعظم نے جو ساڈے لی محنت کر کے پتھر کھا کے شریعت دی تفسیر عملی بن کے دکھا دیتا ہے، اس احسان دا ساری زندگی اسی شکریہ ادا کر دے رہی ہے تے اسی شکر ادا نہیں کر سکتے۔ صحابہ کیا کر دے سن؟ اللہ یہ سانو اے سونے دیاں مجلسہ نصیب نہ ہوندیاں محتدینا ولا تصدقنا ولا صلینا، اللہ پھر اسی نہ نمازاں پڑھ دے، نہ صدقے کر دے، نہ یا ذہن تیار ہوندے، اے اللہ تیرا ساڈے تے کرم ہویا۔ اور اللہ آسمان تو بھی یہ بات فرما دینے وَعْلَمُوا ان فیکم رسول اللہ، یہ میرے نبی دے صحبت یافتو ایسا بات جان لو تواڈے تے میرا بڑا کرم جے میں تواڈے وچ رسول نازل فرمایا۔ فیکم رسول اللہ ولو یطیعکم فی کثیر من الامر لعنتم، ایویں نہ میرے سونے نو مجبور کریا کرو کسے کم واسطے، جے سونا تہاڈیاں گلاں منن لگ پیا تے تسی مشقتاں چ پے جاؤ گے۔ معاملہ انجیا جویں جویں سونا آکھی جاوے تیویں تیویں مگر مگر ٹرے جاؤ، کسے منزل تے پہنچ جاؤ گے۔ اگے اللہ کی فرما دینے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اگے اللہ فرما دینے فضلا من اللہ ونعما واللہ علیم حکیم۔ اللہ فرما دینے اس دے برعکس اے میرے نبی دیو سجنوں تے یارو، میرے نبی دے کول بہن والیو، ولیکن اللہ حبب الیکم الایمان، اللہ نے تواڈے واسطے محبوب سمجھیا ہے ایمان، تدوں تانوں دور دراز تو چلا کے میں اپنے محبوب دے قدماں چ لیان کے جمع کر دیتا ہے۔ ولیکن اللہ حبب الیکم الایمان وکرہ الیکم الکفر والفسوق والعصیان۔ میں اگے جا کے تانوں کچھ دینا چاہنا ہے، میں تواڈے دلاں دے اندر ایمان کٹ کٹ کے پر دیتا ہے، میں برائیاں تو تانوں میں محفوظ رکھ رہا ہاں۔ اللہ نبی دے سجنا دے بارے چ فرما رہے نے کرہ الیکم الکفر والفسوق والعصیان۔ میرے بھائی قرآن کٹ کے نکالتے سی، قرآن پاک دا 26 پارہ سورہ حجرات
اللہ کی کہہ رہے نے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، اے میرے نبی دیو یارو، میرے نبی دیو سجنوں، میرے نبی دیو صحبت یافتہ، میں تواڈے واسطے ایمان محبوب کیتا ہے اور میں تواڈے دلاں دے اندر اینو کٹ کٹ کے بھرے آیا۔ اللہ اکبر۔ نال کی فرمایا وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ، جڑیاں چنگیاں گلاں نہیں آ اے میرے نبی دیو سجنوں تانوں وی او چنگیاں نہیں لگدیاں، والعصیان جڑیاں میریاں تے میرے سونے دیاں نافرمانیاں اے تسی انہاں تو بچ جے اولئک هم الراشدون۔ اللہ فرماتے ہیں او دنیا دے لوگ اگر دنیا چ تکنا جے میرے ولیاں نو اور کامیاب لوگاں نو بھلائی والے لوگاں نو مرشد لبنا چاہندے جے جنہاں نو رنگ چڑھیا ہے میرے نبی دی صحبت چ بیٹھ کے اپنیاں زندگیاں انہاں ورگیاں بنا لو، تدے فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ۔ اے دنیا دے لوگو میرے نبی دے کول بہ کے جڑا میرے نبی دے سجنا نو رنگ چڑھیا ہے، اگر ایہو جہا لوگ بعد والے ایمان پیش کر دین، اللہ فرماندے نے میں انہاں واسطے بھی کہنا وہ بھی ہدایت یافتہ۔ اللہ کا قرآن کہہ رہا پہلا سپارہ انہاں لوگاں نے آخرت دیاں تیاریاں کیتیاں ہیں، کہ قبر دے اندر اللہ تعالیٰ انہاں نو 10 انعام عطا فرمان گے۔ اے حدیث دی روشنی چ 10 انعام۔ سب تو پہلا انعام مومن قبر دے اندر جاوے گا ایمان والا، منکر تے نکیر امتحانی فرشتے آ جان گے، امتحانی سوال لے کے آ جان گے۔ مومن تے انعام کی ہوئے گا اللہ دا قرآن دسدا ہے، میں حدیث نال دی وضاحت بھی کر دیاں گا۔ آؤ میرے بھائی قرآن پاک دا 13واں پارہ ہے، سورت دا نام سورہ ابراہیم ہے، میں با حوالہ گفتگو کردا ہاں۔ اللہ کی فرماندے نہیں یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی آخرہ۔ اللہ تعالی ایسے لوگاں نو دنیا دے اندر بھی نیکیاں تے ثابت رکھدا ہے، حالات جیسے بھی بن جان، امتحان جیسے بھی آ جان، پریشانیاں جیسیاں بھی آ جان، خرچ بیماریاں جیسیاں بھی آ جان، او کہندے نے آئی بھی او دے ولوں ہی تے لے جانی بھی اونے ہی آ، اور اونے جڑے جائز رستے دسے نے انہاں رستیاں تے چل کے علاج بھی کراندا ہے، معالجہ بھی کراندا ہے، کیونکہ اونے دسیا ہے تے سونے نے رستہ دسیا ہے۔ اس دے خلاف اے نہیں کہندا کہ فلانے نے میری تکلیف دور کر دینی ہے، نانا او دا یقین ہے نہیں گا، او دا یقین ہے تکلیف آئی بھی ادھروں تے جانی بھی ادھروں ہی ہے۔ یہ اللہ دا انعام ہے جنوں اللہ ثابت رکھے، وگرنہ بڑے بڑے ڈول جاندے ہیں۔ یثبت اللہ الذین آمنوا، اللہ فرماندے نے کیوں ایمان والیاں نو میں ثابت رکھدا ہاں۔ کادے ایمان والے؟ جنہاں دا قبر تے ایمان ہووے، حشر تے ایمان ہووے، میرے تے ایمان ہووے، میریاں تقدیراں تے ایمان ہووے۔ اللہ قرآن چ فرماندے نے یثبت اللہ الذین آمنوا، جنہاں لوگاں دا ایمان مضبوط ہوے گا اللہ انہاں نو قبر دو فرمایا کہ دنیا چ بھی میں ثابت قدم رکھاں گا، ماڑی لین تے نہیں چڑھن دیاں گا، حالات جیسے بھی مرضی آ جان، لیکن انہاں دے دلاں چ اندر ایمان دی وجہ تو اللہ تعالیٰ انہاں دے دامن پکڑ کے انہاں نو سیدھیاں رستیاں تے رکھ دینے، کیونکہ اللہ قرآن چ فرماندے نے اللہ ولی اللہ ولی الذین آمنوا، اللہ ایمان والیاں دا دوست ہے، تے جیڑا کسے دا دوست ہوے دوست نو ضائع نہیں ہون دیندا۔ اللہ ولی الذین آمنوا، قرآن دے لفظ دی قرآن تشریح کردا ہے۔ اللہ فرماندے نے یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت، دنیا چ ثابت قول محدثین جمع ہو کے لکھ دینے، سب دا اتفاق ہے کہ سو قول ثابت تو مراد کیا کہ اپنی شریعت دے راہ نو نہیں چھڈدا۔ برادری ٹوٹ جاوے، دوست ٹوٹ جان،
محفل ٹوٹ جان، مال نہ رہے، جائیداد نہ رہے، مجلسہ نہ رہن، کہندا نہیں رہندیاں تے نہ رہے، لیکن میرا دین سلامت رہے اور میرا اللہ میرے تے راضی رہے، میں اپنی شریعت تو نہ ڈول جاواں، اس سے بات تے قائم اور دائم ہے۔ اللہ فرماندے نے اس بندے دا کمال نہیں، اے مالک دا کرم ہے کہ اے دا او دے تے ایمان آ، او اینو محفوظ رکھدا۔ اللہ ولی الذین آمنوا، سن لو تعریف ولی کنوں کہندے نے، اللہ آپ اعلان کردا ہے کہ میرے ولی وہ لوگ نے جڑے ایمان والے ہون گے، یخرجہم من الظلمات الی النور، اللہ فرماندے نے میں انہاں نوں نیریاں چ جان نہیں دیندا، تے جے معاشرے دے نیرے انہاں نوں سمیٹ وی لین، چار چپیرے لپیٹ وی لین، اللہ فرماندے نے میں اپنے انہاں دی ایمان دی روشنی دے اندر جو انہاں نوں ایمانی چمک عطا کیتی ہے، اللہ فرماندے نے میں اپنے ولیاں نوں انہاں نیریاں وچوں، انہاں رسم و رواج تے بدعتاں تو، انہاں کفر و شرک دے وچوں میں اپنے بندیاں نوں کڈ لینا گا۔ یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت، اگر اسے آیت دی وضاحت کردا رہا میرے بھائی جمعے بیت جان۔ اللہ کس بندے دا رب نال تعلق؟ آمنو یہ بات رٹ لو، ایمان کہندے کینوں آ؟ اور اپنے جگر دل تے ہاتھ رکھ کے اپنے ایمان نو بھی پرکھ دے چلو نال، اے تیاری ہے تیری قبر تھی۔ اگر اے مضبوط ہوے گا تیرے لیے اجر نے جڑے اللہ نے قرآن چ ذکر کیتے، نبی نے خود ذکر فرمایا یثبت اللہ الذین آمنوا، اللہ ثابت قدم رکھے گا انہاں لوکاں نوں جڑے ایمان دے مضبوط ہون گے، فی الحیات الدنیا، دنیا دی زندگی دے اندر بھی، و فی الاخرۃ، اللہ آخرت دے اندر بھی۔ اللہ جی یہ بات پوچھ دے آ آخرت تے اجر دی زندگی آ، اللہ تو آخرت نوں تے اجر دینے، آخر نوں ثابت قدمی کا دیا۔ اللہ فرماتے نہیں اس آخرت و مراد دی قبر دی زندگی ہے۔ انہیں اس کٹھالی چوندی لنگ کے جانا ہے، جویں سونا صفائیاں لی اگ دی پٹھی چوندی نکل کے جاندا ہے، اللہ نے اس قبر دے منزلے چوندی نکال کے تینوں سونے نالوں بھی نکھار کے تینوں جنت دے اندر پیش کرنا۔ یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ، اللہ فرماندے نے جڑے ایمان والے ہون گے انہاں او ایمان لے کے آ جان، مینوں ایمان پیش کر دین تے میں انہاں دی دنیا بھی سوار دیاں گا تے آخرت بھی سوار دیاں گا۔ ہن اپنا اندازہ لا، اور نال کی فرمایا وَيُذِلُّ اللَّهُ الظَّالِمِينَ، تے جڑے لوگ ایمان تو ہٹ گئے، نعمتاں او دیاں کھاندے رہے، ایمان نہ مضبوط کیتا، انہاں ظالماں دے بارے چ اللہ فرماندے نے دنیا چ بھی گئے تے قبراں چ بھی جواب نہیں دے سکن گے۔ اللہ جی یہ کی معاملہ ہے؟ اللہ فرماندے نے وَيَفْعَلُ مَا يَشَاءُ، اے انسان نہ میرے معاملے نے اچ دخل نہ دے، بلکہ تو تیاریاں کر، میں جو کچھ بھی کرنا ہے میرا عدل تے انصاف ہوئے گا، میں کسی تے ظلم تے زیادتی نہیں کراں گا۔ یہ حدیث ہے نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم، مومن تے قبر دے اندر ایمان کا ماریا، اللہ کہہ رہے نے میں ثابت قدم رکھاں گا۔ پہلا انعام مومن تے آ کہ جدوں سوال کردا پیا ہے اللہ منکر تے نکیر، اللہ مومن نو جواب دین دی قوت عطا فرماندے نے۔ آؤ میں ایمان دے حوالے نال بات کر جاواں، دی تیاری کبھی ہوئے گی۔ آقا علیہ السلام صحیح باقی بیکی دی روایت ہے، پیارے رسول صلی اللہ علیہ وسلم صحابہ چ تشریف فرمانے عمر فاروق آ گئے، پکے ایمان والا آدمی، مضبوط ایمان والا، دنیا دی تاریخ دے اندر ایسا مضبوط حاکم اج تک نہیں دنیا چ کوئی بھی پیش کر سکیا، اور دشمن لکھن تے مجبور ہو گیا ہے اگر ایک عمر دنیا چ ہو رہا جاندہ سوائے اسلام دے دنیا دا کوئی مذہب رہ نہ جاندہ۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آدرے مجلس ہوئے نے کہ ممی جا کے پیارے رسول دے موتی چن لواں میں پیچھے نہ رہ جاواں، آن کے حاضر ہوئے نے تے آپ فرمان لگے نے یا عمر، اے عمر تیریاں قبر دیاں کی تیاریاں ہی؟
تے آپ پوچھتے نے منکر تے نکیر آنے نے جواب کی دے گا؟ سونے مجلساں تواڈیاں چ رہن والا یہ میں پوچھنا چاہنا ہے کہ قبر دے اندر میرے ہوش آواز سونے قائم رہن گے کہ نہیں رہن گے؟ جے تے میرے ہوش آواز قائم رہے تے تسی فرشتیاں دی گل کر دے جے اے سونیا مینوں پوچھن گے فرشتے من ربو کا من نبیوں کا ما دینوں کا اے سونے میں دنیا چیو کو جیتے لے آیا میں انہاں نو جواب دے دیاں گا جڑیاں تسی تیاریاں کرائیاں جے بلکہ جواب نہیں کلے دیاں گا میں بلکہ خود پوچھاں گا کہ من ربکما انتما او مینوں پوچھن والے ہو کہ رب کیڑا آیا میری تے شہادت دین والے بڑے نے اے منکر تے نکیر میں تانوں پوچھدا آ کہ تہاڈا رب کیڑا ہے؟ اینا ایمان مضبوط آپ کو اتنا پوچھیا کیا میرے ہوش و حواس قائم رہن گے؟ جے قائم رہن گے تے ایمان اللہ نے مینوں اتنا دتا ہے میں نہیں کسے دی پرواہ کردا منکر نکیر پوچھن گے تے میں پوچھاں گا کہ مینوں پوچھن والے ہو تسی دسو گا مینوں تہاڈا رب کون ہے؟ یثبت اللہ الذین آمنوا آپ پیش کریا کر فرمایا عمر جتوں دی لنگ جاندا ہے شیطان رستہ چھڑ دیندا ہے شیطان رستہ انہاں لوگوں کہندے جے کہ ایمان نہیں سی اللہ اکبر اپنے ایمان دا بلا کر احادیث نو ٹٹول میں آج ہی دیکھ رہا سی بیکی دے اندر روایت موجود عمر ایمی جسارت کردے نے جتے نفسا نفسی دا عالم ہوئے گا عمر فرماندے نے سونیا جے میرے ہوش حواس قائم رہے اس بات دی تسی تصدیق کر دیو فرمایا عمر قبر چ ہوش بھی ہوئے گی اور اللہ قبر چ اٹھاوے گا بہاوے گا تیرا نقشہ تیرے سامنے کرے گا تے عمر منکر نکیر نے تینوں پوچھنا عبادت کیدی کردا آیا سونیا اے کون نہیں جاندا کہ عمر نے سارا کچھ چھڈیا آیا سونیا تہاڈے واسطے ہر چیز ہر ایک دوست ہر ایک سجن ہر رشتہ چھوڑ کے تیار آ تے جے میں سارا کچھ چھڈیا ایک رب دے واسطے تے کیا میں انہاں نوں نہیں پوچھاں گا کہ مینوں پوچھن والے ہو تہاڈا رب کون ہے؟ مومن نو اللہ اے انعام کرے گا پہلا کہ سب تو پہلے بلکہ اس جواب تو بھی پہلے مومن قبر دے اندر جائے گا تو لاہت تے پا کے مٹی اور قبر تے کھڑایا اللہ تعالی فوراً حکم دے گا فرشتیوں میرے اس بندے دی قبر نو روشن کر دیو میں حدیث پڑھی تیرے سے طبرانی دی روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے مومن نو قبر دے اندر میرے بھائی 10 انعام پہلا انعام آ کہ وہ دی قبر انج روشن ہو جاوے گی جویں چند 14ویں دا ہوئے تے زمین روشن آپ نے تشبیہ دیتی ہے دلیل ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی ہے فرمایا ان المؤمن بے شک مومن بندہ فی قبرہی اپنی قبر دے اندر لفی روضۃ اللہ اللہ او دے واسطے او دی قبر باغ بن جاوے گی اور نال کی فرمایا ہے خضرا سبز رنگ دا باغ ہوے نبی تشبیہ دے کے فرماندے نے جدوں مومن قبر دے اندر جاوے گا او دے واسطے قبر جویں آپ نے فرمایا القبر روضۃ من ریاض الجنہ او حفرۃ من حفافیر النار قبر جاں تے جنت دے باغاں چوں ایک باغ آ تے جاں جہنم دے گڑیاں چوں ایک گڑ آیا تے آقا ہی فرماندے نے جڑا مومن ہوے گا ایمان لے کے جاوے گا اللہ اللہ قبر چ گیا ہے اللہ قبر چ ثابت قدم رکھے گا وہ ڈولے گا نہیں گھبرائے گا نہیں پریشان نہیں ہوے گا بلکہ اللہ دی قبر نو روشن کر دے گا جنت دا ایک باغیچہ بنا دتی جاوے گی اور نال کیا فرمایا کہ فیرحب له قبره 70 ذراع اللہ فرشتیاں نو حکم دین گے اے تنگ جی زمین ہے میرا بندہ گھبرا نہ جاوے اینو بڑا ڈرایا گیا بڑا دھمکایا گیا ہے اے بڑا دنیا تو ڈر کے آیا ہے اے میرے فرشتیوں دی آنکھ کھوکن تو پہلوں اے دی قبر جتھوں تک اے دی روشنی نظر جا کم کر دیا اوتھوں تک اس بندے دی قبر نو کھول دیو فرمایا کہ دی قبر فیرحب له 70 ذراع
فرمایا کہ 60 ہاتھ تک 70 ہاتھ تک دی قبر پہنچ کھول دیو تے نال کی فرمایا اور او دے بھائیو نور لہو فی قبری کل قمر البدر فرمایا کہ 14ویں رات دا جویں چن ہووے تے باغ ہووے سبز اور اس باغ دے اوتے 14ویں دے چند دی روشنی پیندی ہووے جویں منظر دنیا تے بڑا سہانا ہوندا ہے پیارا ہوندا ہے اللہ دے نبی فرماندے نے مومن نو قبر دے اندر منظر پیش کر دے گا اللہ مومن دے واسطے پہلا انعام کے قبر دے اندر سوالاں دا جواب صحیح آ جاوے گا دوجا انعام کے قبر دے اندر روشنیاں ہو جان گیاں تیجا انعام کے قبر کھول دیتی جاوے گی یہ نکی جی تنگ کوٹھڑی نہیں رہ جاوے گی ویکھن لی اودلی قبر ہے نکی جی کوٹھڑی آ لیکن اللہ او دے ایمان دی وجہ تو اللہ او دے عمل تے عقیدے دی وجہ تو اللہ فرمان گے بندہ میرا آ میں جویں چاہنا کر سکدا ہاں اے دے میرے بندے دی قبر نو کھول دیو تاکہ انو تنگی نہ آوے میرے بھائی چوتھا انعام قبر دی تنہائی ہے اکلا ہے کہ اللہ جل شانہ یہ دے اعمال نو حکم دین گے کہ دنیا چ جڑے کر دے اے عمل نے یہ دے نال نے انہاں نو اللہ دی ذات خوبصورت انسانی شکلاں عطا کر دین گے اے اپنے آپ پہلوں کلا سیگا قبر دے اندر گیا ہے ہن جواب بھی انہیں دے دیتا ہے اور اے دی قبر بھی کھلی ہو گئی ہے تے کلا پریشان نہ ہووے اللہ فرمان گے اے دے نماز اے دے روزے اے دے حج اے دیاں جنیاں نیکیاں میں قبول کیتیاں سن اے دے ایمان تے عقیدے دی وجہ تو انہاں نیکیاں نو سونیاں شکلاں دے کے یہ 4 چفیرے انہاں نو کھلار دیتا جاوے گا نیک اعمال ذرا مارو دھیان میرے بھائی کوئی قبر دی تیاری لی ایسا عمل ہے حافظ صاحب تے اس سے بعد دی ترجمانی کر دینے فرماندے کی نے نیکاں نو اس وقت قبر وچ حدیث لمبی ہے جو میں پڑھا ترجمہ کر دینا وقت دی قلت پیش نظر ہے فرماندے نے نیکاں نو اس وقت قبر وچ دے لیندا دسیا وے نیکاں نو اس وقت قبر وچ جدوں منکر تے نکیر پوچھ دے پے نے اللہ نیک دے نال ایماندار دے نال کی ورتارا وردے نے فرمایا نیکاں نو اس وقت قبر وچ دے لیندا دسیا وے پوچھن ملک ہویا کہ انہاں نو پوچھن ملک ہوا کہ انہاں نو مت سورج ڈب جاوے کہ میں پڑھا نماز جواب پھر دیساں مومن آدمی میں پڑھا جواب پڑھا نماز جواب پھر دیساں قضا نماز نہ تھی وے آکھن ملک نمازی مومن اج تیری عظمت دسی وے کملیا چھڈ نمازاں نہیں پوچھنیاں تیریاں اسی پوچھنا چاہنے ہاں تیرا رب کون ہے آندا ہے کہ میری نماز جاندی پئی آ نالے تانوں پتہ لگ جاوے گا جدوں میں نماز چ اللہ اکبر کہاں گا اور نماز چلا دے اٹھدیاں بیندیاں ورد کراں گا تے تانوں پتہ لگ جاوے گا کہ دا رب کون ہے میں نہیں جواب دیندا میرے عمل میرا کردار جواب دے فرماندے نے آکھن ملک نمازی مومن او نمازی آ مومنا تیری نماز تیری قبر دی تیاری آ اگر تیری نماز تیرے نال دنیا جے تینوں برائیاں تو بچاندی رہی تے قبر دے اندر تینوں عذاب تو بچاوے گی تے جے تیری نماز نے تینوں برائیاں تو دنیا تو نہ بچایا ایویں عادت دے سجدے کردا رہو تے یاد رکھ لا پھر قبر چ کم نہیں ہویا ہونی نال نال پرکھی بھی جا اپنے آپ نو اے انعام سندا پیا تیاری کردا پیا ذرا ٹٹول تے صحیح کول بھی کچھ ہے فرماندے نے جو ایک اللہ محمد سچا اے ایمان ہے جو ایکو اللہ محمد سچا منے دلوں بجانو تے کفر شرک تھی کرے کنارا دے جواب زبانو
فرماندے نے پھر اس دے نال ہی اللہ دی ذات پنجواں انعام کر دین گے. پھر سجی قبر سجی طرف کھلے دروازہ, پھر سجی طرف کھلے دروازہ تے آکھن ملک الہی رحمت رب دی تیرے اتے تے عزت دون سوائی. اسی تے تینوں پوچھنا ایسا تیرا رب کون ہے, بلکہ اسی تینوں بشارتاں دینے آ کہ تیرا رب تیرے تے راضی آ. نال میں تیرے سامنے قرآن رکھ دا. اللہ جل شانہ قرآن چ کی فرماندے نے, آدرا قرآن چ بھی چل اس بات نو پوری کر لا. فرماندے نے پھر سجی طرف کھلے دروازہ تے آکھن ملک الہی رحمت رب دی تیرے اتے تے عزت دون سوائی. پھر آوے خوشبو جنت والی, اللہ اللہ, پھر آوے خوشبو جنت والی تے نالے سرد ہوائی. کہ شکر ہے مولا تیرا تے تیریاں حمد سنائی. اللہ یہی بات قرآن چ فرماندے نے, یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. میرا استدلال جنتی تو مراد تھے قبر, کیونکہ جان کندن دا وقت ہے, جان نکل تو بعد خبر پہلے آنی ہے, جنت بعد چانی ہے. جیڑی جنت اللہ نے قبر چ پیش کرنی ہے او دا منکر نکیر اینو پیشین کوئی دے رہے نے کہ تیرتے تیرا اللہ راضی ہے. اور اتھے بھی لفظ نہیں, یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ. تیرا رب تیرے تے بڑا راضی ہے, تو دنیا چ کم ایداں دے کیتے ہی رب نو راضی کر لیا. ہن قبر چ تو آ گیا ہے تے اللہ تینوں راضی کر دے گا. فادخلی فی عبادی, اللہ یہ بھی انعام ہے میرے بندیاں دے اندر جنہاں میں بندے سمجھدا, میرے بندیاں دے اندر تو داخل ہو جا. وادخلی جنتی, اللہ تیرے کیڑے بندے نے آ قرآن چوں میں تیرے سامنے رکھ دینا. سورہ یاسین دے اندروں ایک اپنے اللہ دے بندے دا تذکرہ سن لا, بار بار سنیا ہی. ایمان تازہ کر, قبر دا او دے نال بھی تعلق سندا رہنا ہے, نقشہ سامنے نہیں رکھدا, ذرا منظر نکا جیا. اللہ دا پیغمبراں دے پیغمبر آئے نے آن کے دعوت دیتی آ. حبیب جڑا پتھراں دے لکڑاں دے بت کرن والا بڑے ہی ترخانیا آن دروازہ کھڑکایا آیا. اے حبیب پتہ لگا اے گھر والے دا نا حبیب. دروازہ کھڑکایا, باہر نکلے آیا, دیکھیا سونیاں شکلاں والے بندے میرے دروازے تے. اللہ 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 نے تینوں چنیا ہے, تینوں پسند کیتا ہے. کہن لگا سی دور دراز تو مسافر چل کے آئے ہیں, رب دے پیغمبراں تینوں دعوت دین لی آئے ہیں. انہاں تیری وجہ بت تراشی دی وجہ تو کنے لوگ گمراہ ہو رہے نے. تو بت بیچدا ہے کڑ کڑ کے, دنیا رب نو چھڈ کے تیرے بتاں بتاں نو پوج دیا. او کہندا ہے رب دا تو ساڈے کولوں ہی میں نام سنیا آ. کون او رب آ؟ کہن لگے جن نے تینوں پیدا کیتا. کہن لگے تو پیدا دی کہنا ہے, مینوں 30 سال ہو چکے نے مرض دے اندر مبتلا ہاں, میرے انہاں بتاں نے تے مینوں شفا نہیں دتی. میں تواڈے نال وعدہ کردا ہاں جے تہاڈا رب مینوں شفا دے دے تے میں بت ہنے ہی توڑ دیاں گا اور تہاڈی دعوت نو قبول کر کے تواڈے ہمدم بن جاواں گا. اوتھے ہی کھڑیاں اللہ والے رجوع کر لیندے نے. اللہ پہلا ہی بندہ آیا اور مالکا تیری دعوت دے واسطے اسی نکلے, اللہ شفاواں تے تو ہی دینی آیا. رب ساڈے واسطے رستہ آسان ہو جاوے گا, اللہ ساڈی دعوت دے واسطے معاملہ آسان ہو جاوے گا. رب دے پیغمبر اوتھے ہی اللہ دے حضور دعا کر لگ پے نے. اللہ تے کہندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اجیب دعوت دائے اذا دان. میرا بندہ جدوں مینوں پکاردا ہے, میرا دروازہ کھڑکان والا بندہ میرا ہوے تے میرا عرش ہل جاندا ہے.
اللہ نے آسمان تو فوراً آخیا کہ میرے بندیو لبیک، اللہ جی ہاں التجا آیا، فرمایا تواڈے ہاتھ نیویں بعد چون گے تے شفاواں پہلے مل جان گیاں، شفا مل گئی، اللہ نے تندرستی عطا کر دتی، کہنے لگا میں وعدے دی وفا کراں گا، آلو بت توڑدا پیا ہے تے چلو میری قوم نو جا کے دعوت دیو تے صحیح، تہاڈا منظر کی بندا ہے، میں وینا آیا میں تواڈے نال تعاون دے ویلے تعاون کراں گا، ذرا میں اپنے آپ نو مضبوط تے کر لواں، اللہ نے مینوں ایمان دتا ہے اور اللہ نے مینوں صحت دتی ہے، اللہ نے مینوں یقین دتا ہے، میں اپنے گھر دے ماحول نو ذرا سوار لواں، کلا ہی نہ چلا جاواں، مگروں یہ میری بیوی آ، میرے بچے آ، میں انہاں دیاں بھی تربیتاں کرنیاں، انہاں نو بھی دعوت دینی ہے، تسی قوم والے نکلو تے سی۔ اللہ دے پیغمبر گئے نے جا کے قوم نو دعوت دین لگے نے، انہاں آکھیا اے سانو دعوت دین والے اسی تانوں بستی چ نہیں وڑن دینا، نکل جاؤ چلے جاؤ، بلکہ تہاڈی آن دی نحوست دے نال ساڈی بستی دے اندر کتے عذاب نہ آ جاوے۔ اے جدوں آن کے ویندا ہے کہ رب دے پیغمبراں دے نال دو بندے ادھروں آ جاندے نے، چار ادھروں آ جاندے نے، گتھم گتا ہون لئی تیار آ، اے پچھوں ہی وجا رجل من اقصى المدینہ یسا، اے دور رہن والا نٹھا ہویا آندا ہے، سورہ یاسین دے منظر ویکھتے سے نٹھا ہویا آیا ہے، قال آن کے کھلو کے کہن لگا یا قوم، او قوم دے لوگوں میری شناخت کرو، کہن لگے اسی جان دے ہاں، کہن لگا جے مینوں جان دے جے اتبعوا اللہ مرسلین، اتبعوا من لا یسألکم اجرا وهم مہتدون، انہاں دے آنکھیں لگ جاؤ تے تر جاؤ گے، میں تے مشاہدہ کر لیا جے، میں تجربہ کر لیا جے، ساڈے بت کچھ نہیں جے سوار سکدے۔ کہنے لگے اچھا اور تو کدوں دا انہاں دی بیٹھک بہ گیا ہے؟ کہنے لگا میرے تے رنگ چڑھ گیا ہے۔ کہنے لگے اچھا تو پھر عبادت کیدی کردا ہے؟ سانو تے کل کر کے دین والا ہے اور انہاں دے سامنے سجدے پین والا ہے، تو کیدی کردا ہے؟ کہندا وما لی لا اعبد الذی فطرنی والیہ ترجعون، کملے ہو کیوں نہ میں اس مالک دی عبادت کراں جن نے مینوں پیدا کیتا ہے، صحتاں تندرستیاں دتیاں ہیں، ماں دے شکم دے اندر بت تے کم نہیں آندے، اللہ اللہ سمجھا رہا ہے وما لی لا اعبد الذی فطرنی والیہ ترجعون، اتخذ من دونہ آلہۃ ان یردنی الرحمن بضر لا تغنی عنی شفاعتہم شیئا۔ یہ انہوں نے دعوت دی جا رہا ہے، وہ اگوں غصے چائی جا رہے ہیں کہ گستاخا باز آ جا، تیری برادری ٹوٹ جائے گی، سارا پنڈ ایک بنیا، سارا شہر ایک بنیا، اینا صوفیاں دے مگر لا کے دس تو قوم کولوں مار کھانا چاہنا آ اور تینوں جان دی لوڑ ہی کہ نہیں لوڑ؟ کہنے لگا ہن جان دی لوڑ نہیں، ہن تے ایمان دی لوڑ ہے۔ پکڑ لیندے نے قصہ مختصر، پکڑ کے مارنا شروع کر دیتا ہے، یہ ماری جا رہے نے، اللہ اللہ وہ تھلوں ہاتھیاں آوازاں دئی جا رہا ہے، انہاں ماردیاں اودیاں اندراں باہر آ جاندیاں آ، اور جدوں جان نکل لگ دیا ادوں لفظ کہندا آ، کی لفظ آکھے نے یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی، ان کی اللہ کی کہہ رہے کی لدخل الجنہ، اللہ اکبر، انہاں ماریا ہے جان نکل دی پئی آ، اللہ کی کہہ رہے نے کی لدخل الجنہ، اے جے رب دے بندے کی لدخل الجنہ، اللہ کہندے نے جنت داخلو، اللہ جی جنت جے خبر آنی ہے، اللہ کہندے نے خبر ہی تے دی جنت جدیاں خوشبوئاں آنیاں دروازے کھل جانے ہیں مومنا تیرے واسطے، لیکن آ ایمان پیش کر، کی کہندا کی پیا؟ اللہ کہندے نے اے کہندا ہے قوم نو دعوت دے رہا ہے، او مار رہے نے تے آوازاں دیاں میرے پیارے بندے ادخل الجنہ، چل جنت چ داخل ہوتے صحیح، اے کہندا ہے میں جنت چ داخل بعد ہوواں گا، میری جنت تے میری اللہ نے میرے ایمان دی بدولت دے دتی ہے، لیکن میرے ساتھی محروم نہ رہ جان، انہاں والے متوجہ ہو کے کہندا یا لیتا قومی، ہائے میری قوم مینوں تواڈے تے افسوس ہے، میں تے جنت چ جا رہا ہے، تسی جہنم دا بالن بندے پے جے۔ یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین،
یہ اپنی قبر دا منظر تیرے سامنے اللہ اس ولی کامل ایمان کامل والے بندے دا اللہ تیرے سامنے نقشہ رکھ دے پے نے جے بارے چ حافظ صاحب نے یہ بات آکھی سی کہ انہوں آکھیا جائے گا مومن نو کہ اے مومن فرماتے نے کہ پھر آوے خوشبو جنت والی تے نالے سرد ہوائیں کہ شکر ہے مولا تیرا تے تیریاں حمد سنائی مومن اس ویلے کہندا ہے کہ اللہ تیرا لاکھ لاکھ شکر ہے فرمایا اودی قبر کھول دیتی جاوے گی سوالاں دے جواب آ جان گے اللہ قبر دے اندر ساتھی مہیا ہو جان گے اور نال نال اللہ اس قبر دے اندر اس بندے نو جواب درست ہون دے بدولت اللہ دے واسطے جنت دے دروازے کھول دین گے اور نال نال اینا ہی نہیں پھر اللہ فرمان گے میرے اس بندے نو دنیا دے اوتے کفن دتا گیا سیگا اے میرے فرشتیو اے کفن نو پاسے کر دیو میں جنت وچوں اپنے بندے دی اللہ اللہ لباس لے کے آیا میرے اس بندے نو جنت دا لباس پہنا دیو یہ کفن نو مٹی کھا گئی اللہ اللہ یہ کفن دے اوتے مٹیاں پہ گئی ہیں اے میرے بندیو اے میرے فرشتیو دی قبر نو صاف کر دیو میرا لباس ہی نہ پہنا دیو میں اپنے بندے نو آرام لی سلانا چاہنا فافرشو لہو فراشن من الجنہ اللہ دے نبی فرمان دے نے کہ اللہ فرشتیاں نو حکم دین گے میرے اس بندے نے راتاں گزار کے مینوں راضی کیتا ہے انہیں دے سون دا ویلا آ گیا تے میرے راتاں نو بھی سوندا نہیں سیگا ہن میں نو دنے نہیں سواواں گا اے دے واسطے فرمایا قبر ہموار کر کے تے بستر بھی جنت دے وچوں لے آ کے وچھا دیو اللہ مومن دے انعام اور کس وجہ تو ایک میں ذکر کر سکیا ایمان باقی بھی انشاءاللہ آئندہ جو میں ذکر کراں گا بات چلی ہے ذرا اے دے تے تھوڑی جی باس ہو جاوے قبر دے بارے چ جتھے دوسری حیبت ناک پہلو آ اوتھے میرے بھائی خوش منظر بھی پہلو آ لیکن یہ ساری کرتوت اور کمائی اور عقیدے دی بنیاد تے آ جیسی ساری تیاری آ اور ویسا ہی سانو اس مقام تے ثمرہ مل جانا ہے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین